محمدًا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وآله وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنا كفيناك المستهزئين. حضرات و حاضرین، ہر قسم دی حمد و ثنا تعریفات کبریائی بڑائی بزرگی برتری صرف اور صرف ایک اللہ واسطے جو ساری کائنات دا خالق مالک رازق پروردگار لجپال غوث اعظم دستگیر مشکل کشا رنج بخش گنج بخش فیض عالم صرف اور صرف ایک اللہ دی ذات ہے. درود و سلام اس ہستی مقدس تے میرا مالک میرا اللہ میری اور تہاڈی طرفوں اپنے محبوب پیغمبر تے ریت نالو زیادہ پانی دے قطرات نالو زیادہ درختاں دے پتیاں نالو زیادہ انگنت بے شمار لا تعداد بے حد و حساب اللہ اپنے سوہنے نبی تے میری اور تہاڈی طرفوں درود و سلام پہنچائے. صاحبو ساتھیو مسلمان بھائیو، انتہائی قابل صد احترام عزت مآب میری ماؤں بہنوں بیٹیوں، اج دے جمعۃ المبارک دے خطبہ دے اندر میں چند گزارشات اس حوالے نال عرض کرنیاں نے. گستاخ رسول دی سزا ایک کوئی ہے
گستاخ رسول کی سزا سر تن سے جدا۔ میرے پیغمبر دی توہین کرنے والا، میرے آقا دیاں گستاخیاں کرنے والا، میرے نبی دی بے ادبی کرنے والا کوئی بھی ہوئے واجب القتل، انہوں اس دنیا تے رہن دا حق کوئی نہیں، اور او دی سزا صرف اور صرف یہ ہوئی ہے کہ او دا سر تن تو جدا کر دیتا جائے۔ میرا مالک میرا اللہ اپنے محبوب دیاں شاناں، اپنے سوہنے نبی دیاں عظمتاں، آمینہ دے لال دیاں رفعتاں، شیما دے ویر دا مقام و مرتبہ، بدر منیر دیاں عظمتاں، حریص علیکم بالمؤمنین دیاں شاناں، میرے پیغمبر دی جلوت آلہ، میرے پیغمبر دی خلوت آلہ، میرے پیغمبر دا بچپن آلہ، میرے نبی دا لڑکپن آلہ، میرے پیغمبر دی جوانی آلہ، میرے پیغمبر دا مکی دور آلہ، میرے نبی مدینہ اندر آلہ، میرے پیغمبر سیما دی گود اندر آلہ، حلیمہ دی سواری تے آلہ، میرے پیغمبر ہجرت دے موقع تے آلہ، میرے پیغمبر غزوہ بدر اندر آلہ، میرے پیغمبر احد اندر آلہ، میرے نبی خندق اندر آلہ، میرے مصطفیٰ آلہ آلہ۔ انج سمجھ لو وَرَفَعْنَا لَكَ ذِكْرَكَ، سوہنیا او تھا نہیں جتھے تیرا نا نہیں۔ اور میرے پیغمبر دیاں عظمتاں، میرے پیغمبر دیاں شاناں، میرے پیغمبر دا مقام کہ نبیاں چو آلہ، میرا پیغمبر توجہ کرنا عالم ارواح دے اندر آلہ، میرا نبی نبیاں دے اندر خطیب تے خطیب الانبیاء بنیا، میرا پیغمبر نبیاں دے اندر امام تے امام الانبیاء بنیا، میرا پیغمبر ساقی کوثر، میرا مصطفیٰ صاحب محشر، میرا پیغمبر حریص علیکم بالمؤمنین پیغمبر، میرا پیغمبر محمد بھی، میرا مصطفیٰ احمد بھی۔ ذرا درود دی چھل آ جائے صلی اللہ علیہ وآلہ وسلم۔ حامد میرا محمد، محمود میرا محمد، قاسم میرا محمد، عاقب میرا محمد، فاتح میرا محمد، خاتم میرا محمد، حاصر میرا محمد، رشید میرا نبی، منیر میرا نبی، بصیر میرا نبی، نذیر میرا نبی، توجہ سراج میرا نبی، ہادی میرا نبی، مہدی میرا نبی، رسول میرا نبی، نبی کون؟ جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ اور اسے واسطے میں کہاں گا کہ میرا پیغمبر رؤوف میرا نبی، رحیم میرا نبی، طٰہٰ میرا نبی، مجتبیٰ میرا نبی، مصطفیٰ میرا نبی۔ توجہ یہ کون ہے جیڑا آیا سب تو بعد اندر لنگ ساریاں تو اگے گیا ہے؟ کون ہے؟ احمد مصطفیٰ ہے صلی اللہ علیہ وآلہ وسلم۔ بھائیو ذرا غور کرنا، چند باتاں عرض کراں گا کہ میرا نبی پہلے قرآن دیاں 4 5 6 آیاتاں پڑھا کہ میرا نبی بڑی عظمت والا، چانتے کسے تھکیا سی، تھک چانتے نہیں سی گیا بلکہ کدھر آیا سی؟ اپنے ہی منہ تے آیا۔ بی جے پی دی او حرام زادی نچھو باندری
کہ جن نے میری سرکار دی توہین کی تھی ذلیل ہو گئی تے ذلیل ہو جائے گی انشاءاللہ۔ میرے نبی دے گستاخ ذلت دی موت مرن گے، ذلیل ہو کے مرن گے، عزت دی موت کدی نہیں مرن گے۔ ذرا توجہ، میں قرآن دیا چند آیتاں پڑھا تاکہ ایمان تازہ ہو جائے، بہار آ جائے۔ اللہ ساڑی ساریاں دی دنیا آخرت بہتر بنا دے۔ عزیزان ایمان، آ میرے مسلمان ویرا، رب دے نبی جگ دے نبی میرے پاک پیغمبر علیہ السلام، میرے آقا دے قلب اطہر تے رب دا قرآن آیا، میرے پیغمبر دیاں عظمتاں، میرے پیغمبر دیاں شاناں۔ ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین۔ میرے عقیدہ میرا پیغمبر کون ہے؟ میں تیری زبان تو ایک جملہ سننا چاہنا ہوں، جنہاں نو زبانی یاد ہوئے اور جنہاں دی زبان تے اے لفظ آ جائے، بوڑھا ہے نوجوان ہے بچہ ہے، اگر اتنا نہ زبان تے آ جائے، میں چاند ایک دفعہ اشارہ کرانگا، سوال کرانگا اور تیرے والوں جواب آ جائے گا، میرا دل راضی ہو جائے گا۔ میرے عقیدہ او جملہ کیڑا کہ محمد ہمارے بڑی شان والے۔ میرے عقیدہ میرا سوال ہوئے گا، میں سوال کرنا چاہنا کہ محمد ہمارے بڑی شان والے، دوسرا چھوٹا میں محمد ہمارے بڑی شان والے، ذرا کہو صلی اللہ علیہ وسلم۔ اے کاڑی کو کھلا دی۔ عزیزان ایمان، آ میرے مسلمان ویرا، رب دے نبی جگ دے نبی میرے پاک پیغمبر علیہ السلام، میرے آقا دیاں شاناں، میرے محبوب دیاں عظمتاں، میرے پاک پیغمبر علیہ السلام دیاں فضیلتاں۔ میرے عقیدہ انہاں لفظاں تے غور کرنا، انہاں لفظاں تے محبت دے نال غور کرنا۔ میری سرکار میرے پیغمبر میرے آقا ارشاد فرمایا تے کی آکھیا، اپنے بارے اعلان فرمایا، انا سید ولد آدم۔ میرے عقیدہ میرے پاک پیغمبر علیہ السلام، میرے آقا دے قلب اطہر تے رب دا قرآن آیا، ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین۔ اللہ دے قرآن دا دوسرا مقام، رب دے قرآن دی تلاوت کراؤ، والضحیٰ واللیل اذا سجا ما ودعک ربک وما قلا وللآخرۃ خیر لک من الاولی۔ میرے پاک پیغمبر علیہ السلام دیاں عظمتاں، علم نشرح لک صدرک ووضعنا عنک وزرک الذی انقض ظہرک ورفعنا لک ذکرک۔ محمد ہمارے، شیخ صاحب میرے تک آواز نہیں آئی، محمد ہمارے بڑی شان والے۔ اے لفظ جڑے نا اج انج یاد ہو جان کہ تمہیں ستیاں پا بھی یہی لفظ یاد ہون کہ محمد ہمارے بڑی شان والے، میرے پیغمبر، میرے آقا، میرے مصطفیٰ، میرے نبی۔ ذرا محبت نہ کہو صلی اللہ۔ عزیزان ایمان، آ میرے مسلمان ویرا، رب دے نبی جگ دے نبی میرے پاک پیغمبر علیہ السلام، میرے آقا دا سب تو پہلا گستاخ، سب تو پہلے نمبر تے بے ادبیاں جن نے کیتیاں، سب تو پہلا جنہیں میرے پیغمبر دی توہین کی تھی،
میرے مصطفیٰ دے بارے نصیبہ کلمات آکھے میرے آقا میرے آقا دی 40 سال عمر گزر گئی ہے، اور انہاں 40 سالہ تو بعد میرے پاک پیغمبر علیہ السلام میرے آقا سوال کیتا میں 40 سال تو ہاٹے اندر گزارے، انہاں درمینوں سچیاں پایا یا جھوٹیاں پایا؟ ہر ایک آکھیا سونیا تیری زبان تو حق تو سوا کچھ نہ سنیا، تیری زبان تے جدوں میں آیا سچ آیا، سونیا تیرے جیا سادی کوئی نہ ہو، تیرے جیا امین کوئی نہ ہو۔ تے میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا پھر پڑھ لو لا الہ الا اللہ۔ اگلے الفاظ کی نے فرمایا تملک العرب والعجم، اور دوسرے اندر حدیث اندر الفاظ فرمایا پڑھ لو کہ لا الہ الا اللہ، تفلحو کامیاب ہو جاؤ گے، عزت پا جاؤ گے، عظمت پا جاؤ گے، اجر مل جائے گا۔ اور مسلمانوں میرے پاک پیغمبر علیہ السلام کے غلاماتوں یہ پہلا غلام کون بنے آؤ؟ توجہ کرنا ادا نہ آئے، حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی میرے عقیدہ اناتے اندر جدی عمر چھوٹی او کون ہے؟ حضرت علی رضی اللہ تعالی میرے پیغمبر دا دامن پکڑے آؤ، میرے مصطفیٰ دا جناب کلمہ پڑھے آؤ، اور اناتے اندر ایک ظالم ہے یہ میرے عقیدہ ایک کون ہے؟ میرے پیغمبر دا سکا چچا، انہوں دنیا کہیں دی یہ سردار ابو لہب میرے عقیدہ ایک کون ہے جنہیں میرے پیغمبر دی فلادت باسعادت موقع تے اپنی لونڈی آزاد کر دیتی ہے، اپنی کنیز آزاد کی تھی، اپنی خادمانوں آزاد کر دیتا، اور آکھیا تو میرے کل خوشخبریاں لے کے آئی ہیں، جا میں تینوں آزاد کر دیتا۔ تے میرے پاک پیغمبر علیہ السلام نے انہیں آکھیا آندہ جی اسے واسطے صدیہ سے اسے واسطے ہاتھ ہلا کے پلو ہلا کے سانو جمع کیتا ہی معاذ اللہ استغفر اللہ تب بلک یا محمد صلی اللہ علیہ وسلم آندہ معاذ اللہ استغفر اللہ، تیرا ہاتھ ٹوٹ جائے معاذ اللہ، پھر کہہ دو استغفر اللہ العیاذ باللہ، تیرا ہاتھ ٹوٹ جائے جدے نال کپڑا ہلایا جدے نال سانو جمع کرن واسطے بولایا تے میری سرکار میرے آقا میرے پاک پیغمبر علیہ السلام نے جواب نہیں دیتا، بلکہ میرے رحمان نے آکھے آؤ کفیناک المستہزئین، آکھیا میرے سونے آؤ جیڑا تیریاں گستاخیاں کرے گا، جیڑا تیریاں بے ادبیاں کرے گا، آکھیا میرے سونے آؤ جیڑا تیری تضحیق کرے گا توہین کرے گا، جیڑا تیرا مذاق اڑائے گا، میرے سونے میں انہوں کلائی کافی آؤ، میں ادا اجناب انہوں روکن واسطے ادا تعاقب کرن واسطے تیرا بدلہ لین لئی میں انہاں لئی کلا اللہ کافی آؤ۔ توجہ کرنا انہاں لفظاں وال میں تے کہا کرنا جدا کوئی نہ ہوئے ادا رحمان بن جایا کر دل، میرے عقیدہ جماعتاں وفا نہ کرن، میرا ایمان اللہ وفادارے، جماعتاں بے شک ساتھ چھڑ دین پر وہ بے گنڈا تے غلط تو غلط معاملات کرن، اللہ دی قسم میرا اللہ بڑا مہربان ہے۔ توجہ کرنا انہاں لفظاں وال، اسے بے ایمان نے جدوں انی گل کیتی ہے میرے مالک آکھیا جبریل جی آکھا رب جلیل گل کیے، فرمایا میرے سونے رب والوں پیغام آگے آئے، میرے عقیدہ پیغام کی آیا، انہاں لفظات ذرا غور کرنا، میرے خالق نے آکھیا جبریل انہیں میرے مصطفیٰ دے ایک ہاتھ دے پارے آکھیا جا میرا پیغام لے جاؤ، رب دے قرآن دی تلاوت سورہ لہب اللہ نے پوری سورہ
سورت نازل کر دیتی ہے۔ اللہ مینوں تینوں قرآن وال آن دیاں توفیقاں دے دے، اللہ مینوں تینوں قرآن دا پیار نصیب فرما دے۔ تبت یدا ابی لہب وتب ما اغنی عنہ مالہ وما کسب سیصلی نارا ذات لہب وامرأتہ حمالۃ الحطب فی جیدہا حبل من مسد۔ اور مسلمانوں میرے اللہ نے فوراً جواب دے دیتا ہو، میرے خالق نے آکھیا سالم آؤ، میرے محبوب دے بارے ایک گل کرن والے آؤ، ایک گل تو میرے مصطفیٰ نو کیتی ہے، میں عرشاں تے بیٹھا پسند نہیں کردا، تیرے دوویں ہاتھ ٹوٹ جان، دوویں ہاتھ سیل ہو جان۔ آ میرے اپیرا سرا لفظاں تے غور کرن لاؤ، اے ہوئی سردار جڑا ابو لہب میرے پیغمبر دا چاچا توہین کرنے والا ہو، تضحیق کرنے والا ہو، گستاخیاں کرنے والا ہو، میرے اللہ نے ایدے کنبے نو برباد کر کے رکھ دیتا ہو۔ ایدہ بیٹا جدے بارے میرے آقا نے آکھے آؤ، میرے پاک پیغمبر علیہ السلام نو ستایا ہو، حضرت ام کلثوم تے رقیہ ہو، انہا تمہاتی شادی اسے سردار ابو لہب دے بیٹے نال ہوئی ہے۔ آ میرے اپیرا میرے پیغمبر جدوں اعلان کیتا ہو کہ پڑھ لو لا الہ الا اللہ۔ میرے اپیرا اس ظالم نے میرے پیغمبر دیاں بیٹیاں نو طلاق دوا دیتی ہے، اپنے بیٹیاں نو آکھیا طلاق دے دو، اور میرے پیغمبر دے نال دشمنی آؤ، عداوت نفرت بغض اینا دا بڑھتا جا رہے ہیں۔ تے میرے پاک پیغمبر علیہ السلام نو ستان اندر، میرے پیغمبر نو دکھ دین اندر، میرے آقا نو پریشانی آؤ، عذیتہ پہنچان اندر، اے خیر نہیں جے اے اپنا جے۔ میرے اپیرا پھر تائیں تے میرا کہن نو دل کر دے، اپنے تو ہیں بس نام کے۔ میرے اپیرا اس جگہ تے ستایا ہو، اس جگہ تے رولایا ہو، اس جگہ تے پریشان کیتا گیا ہو، تے میرے پاک پیغمبر علیہ السلام دا اے ہوئی چاچا ابو لہب دا سال زندہ رہا ہو، تے میرے پاک پیغمبر علیہ السلام دی نبوت تو بعد میرے اپیرا 10 سال دی عمر انہیں گزاری ہے۔ آج ایدے تے اللہ دی پکڑ آئی ہے، جدوں حد تو بڑے آؤ، میری سرکار دیاں گستاخیاں بے ادبیاں کیتیاں، تے میرے پیغمبر دے بارے جدوں نصیبہ تو ناسیبہ کلمات کہندا گیا۔ آج اللہ دی پکڑ آئی ہے، 10 سال بعد دیکھے آؤ، میرے اپیرا اے چیخاں مار داؤ، اے واقعہ کر داؤ، اے سور و خل کر داؤ، اے جناب اچھی اچھی روندہ تے کہندہ کہ مینوں بچا لو، مینوں سنبھال لو، اس طرح آوازاں لگانا، تے بچیاں نے اندر قید کر دیتا، بیٹیاں نے بند کمرے تے اندر تالا لگا دیتا، انہوں اندر سٹھ دیتا گیا، اے پھونک دا نظر آیا، میرے اپیرا اے خنزیر تے سور دی طرح، اے جناب بدبودار جسمے داؤ، حالی مریا نہیں، ادھے بدن چو بدبوما آنیاں شروع ہو گئی آؤ، رول گیا انج دروازے نو توڑے آؤ، دے دروازہ توڑ کے باہر نکلے آؤ، اے زمین تے گرے آؤ، ایک چوک اندر روندہ تے سور پاندہ کہندہ مینوں بچا لو، میرا خیال کر لو۔ میرے اپیرا ادھے تے موت آ گئی ہے، اسے چوک اندر مریا پہ آؤ، ادھروں کوئی ٹھڈا مار کے لنگ دے، کوئی پتھر مار کے لنگ دے، ادھے بدن چو بدبو آنا شروع ہو جاندی ہے، تے لوگاں نے آوازاں دیتیاں، آکھیا ابو لہب دیاں پترانوں بلایا جائے، آکھیا او تیبہ او صحبہ گل سن دے جاؤ، ان آکھیا گل کیے، فرمایا پھر بھی تو ہاڈا باؤ پہ ادھا خیال کر لو، ادھے کفن دفن دیاں تیاریاں کر لو، ادھے دفنان دا انتظام اہتمام کر لو، ادھے چو انیاں بدبوواں کہ کھلی محلہ تنگ ہو گیا، اہل علاقہ
آقا پریشان ہو گئے نے. آخر وجہ کی یہ میرے پیغمبر دا گستاخ ہے, میرے آقا دا بے ادب ہے. کہ میں ہو سکتا کہ میرے آقا دا گستاخ ہوئے, یہ بدبودار نہ ہوئے. میرے آقا میرے پاک پیغمبر علیہ السلام دیاں یہ توہین نہ کرن والا یہ دے جناب یہ دے بیٹیاں نے اپنے غلام نو سدے آؤ, انہوں پیسے دیتے, انہوں اس طرح جناب پیسہ دے دیتا گیا تے پیسہ دے کے آکھیا جلدی کرو دور جا کے کھڑا کھودو, ایک ٹویا کڈے آ جائے اور رسیاں تے نال انہوں بن لے آ جائے. اتیاں لتا تے رسیاں مار دیتیاں جان, اس سے کھڑے تے اندر کسیٹ کے لے جاؤ. آخر وجہ کی یہ کفینا کل مستہزئین, پھر کہہ دو جدا کوئی نہ ہوئے او دا کون ہوندہ ہے؟ اللہ. پہلی گل. دوسری گل میرے مصطفیٰ دا تے ہے ہی اللہ اللہ سی, اور تے ہے ہی کچھ نہیں سی. اسے واسطے میں کہنا چاہنا پہلا گستاخ پہلا بے ادب حالت کی ہے کہ انہوں رسیاں پا کے ٹوئے اندر سٹھیا گیا, جدو گرایا گیا اتھے پاری پتھر دے دیتے گئے. گستاخ دا انجام اے ہوئی ہوندہ ہے, گستاخ دا انجام اے ہوئی ہوندہ ہے. ذرا توجہ اللہ عمل دی توفیق دے, ذرا محبت نال آمین کہہ دے. پھر کہہ دو عزیزان ایمان میرے مسلمان ویران, رب دے نبی جگ دے نبی میرے پاک پیغمبر علیہ السلام میرے آقا دیاں گستاخیاں کرنے والا, میرے آقا میرے آقا دیاں بے ادبیاں کرنے والا, میرے پیغمبر دے بارے ناسبہ کلمات کہن والا. صحیح البخاری پاک دی روایت عرض کرن لگا, میرے آقا ایک کون آیا, انہیں میرے پیغمبر دے ہاتھ تے بیعت کر لئیے, انہیں کلمہ پڑھے آؤ. ادھا مذہب پہلے عیسائی عیسائیت نو چھوڑے آؤ تے مسلمان بنے آؤ. جدو مسلمان بن گیا پڑھے آ لکھے آدمی میرے آقا بہت سے آدھاؤ, یہ کل علم بہت سے آدھاؤ, بڑی تعلیم یافتہ یہ نوجوان تے میرے پاک پیغمبر علیہ السلام نے یہ علم دی وجہ تو یہ تعلیم دی وجہ تو اور مسلمانوں انہوں اپنا کاتب مقرر کر لے آؤ, اپنا لکھاری مقرر کر لے آؤ, اپنا پینٹر بنا لے آؤ. تے میرے پاک پیغمبر علیہ السلام کول بہن والا, میرے آقا نال محبت دا دعویٰ کرنے والا, انہیں سورہ بقرہ تے سورہ آل عمران لکھ دیتی ہے. میرے آقا آج مرتد ہو گیا, دائرہ اسلام تو خارج ہو گیا, آج اسلام تو دور ہو گیا. جدو مرتد ہویا یہ حالت یہ کفیت وے, انہیں کلمہ چھڑ دیتا تے عیسائیاں کیا سنا کی حال دستے صحیح ناو محمد دے بارے دس سانو صلی اللہ علیہ وسلم. میرے آقا جواب اندر گستاخیاں کردہ میرے آقا دیاں, بے ادبیاں کردہ میرے مصطفیٰ دیاں, توہین کردہ میرے آقا مدنی کریم دی صلی اللہ علیہ وسلم. میرے آقا نال کہندہ کہ انہاں نو تے آؤندہ ہی کچھ نہیں, انہاں نو آؤندہ ہی کچھ نہیں. میں ہی لکھ کے دینا تے او پڑھ لیندے نے سنا لیندے نے, میں لکھدا نہ ہوا تے انہاں نو نہ پڑھنا آوے نہ سنانا آوے. بڑی عجیب و غریب دیاں گلاں عیسائیاں اندر بیٹھ کے کردہ. توجہ کرے آجے دوسرے گستاخ دا انجام بیان کر رہے ہیں, ذرا ایک دفعہ جواب دینا. گستاخ رسول کی سزا سر تن سے جدا, سر تن سے جدا. ذرا غور کرنا. میرے پاک پیغمبر محمد اچھی کہہ دو توہین کر رہا میرے آقا دی. پھر آخر یہ دیتے بھی موت دیاں کڑیاں آ گئیاں, رب نے پکڑ کر لئی, موت آئی. جدو موت آئی نا عیسائی سارے ہوں چلو جی جنازہ پڑھیے دا, لے کے جائیے میت دی دفنا کے آئیے. میت لے کے گئے, قبر کھودی تے قبر چنو دفنایا تے آپ واپس آ گئے. جدو واپس پلٹے لوٹ کے آئے
ਇਹਦੀ ਮੈयत दिन चढ़िया लोगों को खबर मिली, इतला मिली, मैसेज मिलिया। मैसेज की आया कि जी मोहम्मद, जरा पढ़ो, मजा नहीं आया फिर पढ़ो जरा, सल्लल्लाहु अलैहि व आलिहि वसल्लम। एक दफा जरा मोहम्मद। कौन मोहम्मद? उची नहीं बोले, कौन मोहम्मद? मैं जगवार देवा, मैं मनवार देवा, मैं जगवार देवा, मैं मनवार देवा, मैं तनवार देवा, मैं मनवार देवा, मैं चनवार देवा, मैं मनवार देवा, मैं ओदी जुत्ती उतों अपनी पगवार देवा, मैं सरदार जग तो, मैं सरदार जग तो, मैं जगवार देवा, मैं औलाद पैना भाई वार देवा, मैं औलाद पैना ते पाई वार देवा, मैं बीवियां बाप ते माई बाप वार देवा, मैं सरदार जग तो, मैं जगवार देवा। आवाज आई है, सहाबा ने कब्र से निकाल दिया होगा, आओ आज दफन करने के लिए जाते हैं। कब्र को और गहरा किया, दोबारा दफना के आए, देखा तो कब्र से मैयत को फिर उठा दिया गया। कब्र शक होती है, मैयत जमीन पे आती है। 2 दिन गुजर गए, तीसरा दिन हुआ, कहा आओ आज इससे भी गहरी कब्र खोदते हैं। कब्र को खोदा गया, उसे दबा दिया गया। दबाने के बाद दोबारा मैयत कब्र में रही। कितने दिन हो गए? मनना पएगा कि गुस्ताखे रसूल नू जमीन ने पसंद कीता, जमीन ने कबूल कीता। बेअदब होए, गुस्ताखे रसूल होए, हो नहीं सकता कि अरश ते रब पसंद करे, जमीन ते जमीन कबूल करे। गुस्ताखे रसूल दी सजा सर तन से जुदा। 2 वाक़े हो गए, तीसरा वाक़या अल्लाह अमल दी तौफीक दे दे। जरा मोहब्बत नाल आमीन कह। अजीज़ान ईमान, आ मेरे मुसलमान वीरा, रब दे नबी जग दे नबी मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम मेरे आका ऐलान फरमा दिता। ये भी सही उल बुखारी तो वाक़या अर्ज़ करना चाहना ते मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम मेरे आका कायनात दे इमाम हबीब खुदा अहमद मुजतबा ने ऐलान फरमाया, यहूदी कौन अबू राफे कौन है जेड़ा इनू कतल करेगा, इनू जनाब सर तन तो छुड़ा करेगा। इदियां सजावां की ने, इन्हें बहुत से आदा बेअदबियां गुस्ताखियां कीतियां। जाओ जाके उन्हों मार दिता जाए, ओदी गर्दन तन तो छुड़ा कर दी जाए। आ मेरे अबीरा एक कौन आया, इहदा नाम की है हजरत अब्दुल्ला बिन अतीक रज़ी अल्लाह ताला ते मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम दा लाडला ते प्यारा सहाबी इहदे गले दी तरफ आया। आ मेरे अबीरा करीब आया। रात दियां तारीकियां, रात दा अंधेरा इहदे किले दे अंदर दाखिल हो गया। इस जगह ते मैं एक बात अर्ज करा ते सारे बात नू नोट कर लो, सारे इस बात नू अपने दिल अंदर जगह दे दो। हर कोई नोट कर ले, एहतजाज हक के पर मलाक नो जनाब अमलाक नो नुकसान पहुंचाना हक। एहतजाज हक के, अमलाक नो नुकसान पहुंचाना हक। ये जरूरी है कि एहतजाज पुर अमन हो जाए। जिवें बीजेपी दी एक फाहशा बेहया और बेगैरत औरत ने
سرور کائنات دی توہین کیتی ہے۔ اور مسلمانوں میرا پیغام نوٹ کرو اور میرا میسج اپنے دلوں تے لکھ لو۔ اٹھو مسلمانوں، اب ہوش میں آنے کا وقت آیا۔ اٹھو مسلمانوں، اب ہوش میں آنے کا وقت آیا۔ بہت سو چکے اب، بہت سو چکے اب، جاگ جانے کا وقت آیا۔ جہاں سے چلے تھے، جہاں سے چلے تھے تم 313 بن کر، انہی راہوں پہ پلٹ جانے کا وقت آیا۔ اٹھو مسلمانوں، گنبد خضرا سے آتی ہے یہ صدا، میری حرمت میں کٹ مرنے کا وقت آیا۔ آؤ میرے پیغمبر، میرے آقا کی عصمت کے لیے احتجاج ہو، اعلان ہو، صدا ہو، لیکن یہ نہیں کہ فیصلہ خود کرو، گولی خود چلاؤ، تیر خود چلاؤ، تلوار خود چلاؤ۔ نہیں، میرے پیغمبر جج بھی تھے، اس وقت کا قاضی، اس وقت کا حاکم، اس وقت کا سردار، سب سے بڑا جو تھا وہ میرے پیغمبر تھے۔ فلا وربک لا یؤمنون، جن کے بارے میں عرش والے رب نے کہا محبوب جو تیرا فیصلہ نہیں مانتا میں اللہ اسے ایمان والا نہیں مانتا۔ اور اس حاکم نے اعلان کر دیا کہ ہے کوئی جو ابو رافع کو قتل کر کے آئے۔ ابو رافع کے قلعے میں جاتے ہیں، حضرت عبداللہ بن عتیق نے اس کے کمرے تک جانے کی رسائی حاصل کی۔ جب رسائی ہوئی تو اس نے آواز دی، آواز کو بدلا، آواز کو اور کیا، اور آواز دیتا ہے۔ ابو رافع جب آواز بدلی اس نے کہا کون ہے؟ میں یہاں پہ لیٹا ہوا ہوں۔ حضرت عبداللہ بن عتیق دوڑ کے بھاگ کے، فوجیوں دیکھا کہ کیمو فلاج کیا ہوا، صحابی رسول نے آگے بڑھ کے وار کیا، اس کے پیٹ پہ اپنے خنجر کو پیوست کیا، چیر پھاڑ کر دیا، وہ زخمی ہوا۔ حضرت عبداللہ بن عتیق آئے اور باہر نکلتے ہیں، باہر نکل کے بیٹھ کے کہنے لگے عبداللہ جب تک تجھے خبر نہ ملے کہ وہ مر گیا ہے، وہ قتل ہو گیا ہے، تب تک یہاں سے جانا نہیں، کیونکہ پیغمبر نے بھیجا ہے، ڈیوٹی لگائی ہے۔ جب پتا چلا نماز تہجد کا وقت ہوا، نبی کا بانگا بلال آذان دیتا ہے، صدا بلند ہوتی ہے، تو میرے پیغمبر کے صحابی کے کانوں میں آواز پڑی، کہا قلعے والوں ابو رافع کو قتل کر دیا گیا ہے، مار دیا گیا ہے کوئی قاتل کو پہنچے، قاتل کو پکڑے، یہی کہیں ہوگا۔ حضرت عبداللہ بن عتیق نکلتے ہیں، محبت سے سارے کہہ دو رضی اللہ، اونچی آواز سے کہہ دو یار، صحابی رسول ہے۔ نکلا، اور جو پرائی جگہ ہوتی ہے، بیگانی جگہ ہوتی ہے، ان راہوں پہ جب بندہ چلتا ہے تو پتہ نہیں چلتا اونچی جگہ کون سی ہے اور نچلے والی جگہ کون سی ہے۔ پرائی جگہ تے ایک پوڑی تو دوسری پوڑی تے پیر رکھن دی بجائے تیسری پوڑی تے پیر آ گیا، نیرا سی رات دا جدو پیر ٹکیا ہڈی ٹوٹ گئی، پیر مروڑیا گیا۔ صحابی رسول لنگا کے مسجد پہنچے، میرے نبی دے پیچھے نماز پڑھی ہے، کہو ذرا سبحان اللہ۔ عزیزان ایمان، آ میرے مسلمان ویران، رب دے نبی جگ دے نبی میرے پاک پیغمبر علیہ السلام، میرے آقا دا غلام آیا، آندا سونیو ابو رافع یہودی نو مار کے آ گیا، لیکن میرا پاؤں زخمی ہے، ہڈی ٹوٹ گئی ہے، میرے مصطفیٰ کے اگے کر، میرے پیغمبر دے جناب سامنے اس طرح قدم مبارک کیتا گیا، تے میرے مصطفیٰ نے لب کڈیا، سبحان اللہ، میرے مصطفیٰ نے لوہا پہ دہن کڈ کے اس طرح حضرت عبداللہ بن عتیق دے
पाँव ते जिवें जन्ना बंदा मरहम पट्टी करदा ते मरहम लगांदा मेरे मुस्तफा ने लब मुबारक लगाया ते मेरे अल्लाह ने हड्डियां जोड़ दित्तियां ने दुखां नूं दूर कर दिता है। दुख दूर हो गए। सरदार नबी दे गुलाम कहलाए। अबू राफे यहूदी मार दिता गया। क्यों? मेरे पैगंबर दा दुश्मन गुस्ताख बेअदब सी। मुसलमानों, आज लोग ये कहते हैं फला मुशरक फला काफिर। मैं कहना कि मुसलमानों आपस अंदर न लड़ो, बल्कि यकजा हो के किना ना लड़ना है, काफिरा नाल किना ना लड़ना है। और तवज्जो, आखिरी अल्फाज, आखिरी दो गल्ला कि गुस्ताखे रसूल की सजा। थोड़ी आवाज वीडियो तक नहीं जा रही, थोड़ी आवाज रिकॉर्ड हो जाए। गुस्ताखे रसूल की सजा सर तन से जुदा। आया फरांस का बेगैरत